نبی علیہ السلام نے فتح مکہ دا ارادہ فرمایا نا تو حضور نے سارے مدینہ منورہ دے چوراہیاں تے اپنے فوج بٹھا دیتی، صحابہ بٹھا دیتے، فرمایا جڑا بندہ اندر آوے وہ بھی پتہ کرو کون ہے جڑا باہر جاوے. یعنی میرے آقا چاہندے سے، میرے آقا نے دعا بھی منگی، یا اللہ انہاں دی اکھاں تے کان بند کر دے، جدوں میں فوج لے کے مکہ مکرمہ دے قریب جاواں پھر انہاں دی اکھاں کھلن. حضور خود چاہندے سن. حضرت حاتب ابن ابی بلتہ خط لکھ دیتا تے خط کے اندر شاہ جی کی ہے؟ حضور دی دھمکی ہے. ان رسول اللہ صلی اللہ تعالی علیہ وسلم قد توجہ الیکم بجیش کاللیل یسیر کالسیل واقسم باللہ لو سار الیکم وحدہ لنصرہ اللہ تعالی فإن اللہ تعالی ناصر و ولی. اے خط وچ کوئی ایسی بات نہیں جڑا انہاں حضور دا کوئی انہاں کیا رسول اللہ ایہو جہا لشکر لے آ رہے ہیں جڑا رات وچ پتہ نہیں نہ لگدا بھئی کتھے انتہا ہے. حضور ایڈا وڈا لشکر لے آ رہے ہیں تے یسیرو کا سیل وہ انجے چلنا جے میں سمندر دیاں لہراں چل رہی تے نال لکھیا میں اللہ دی قسم چک کے کہندا جے حضور ایڈا وڈا لشکر لے کے نہ آون نا تے کلے ہی حضور آون تے رب نے پھر بھی اپنے حبیب دی مدد کرنی. اے دے اندر کوئی ایسی بات نہیں سی کہ جیڑا، لیکن رسول اللہ نے فرمایا کہ تسی خط کیوں لکھیا؟ مولا علی نو بھیجا. میں جڑی گل کرن لگا مولا علی نو بھیجا، حضرت مقداد بن حسن، زبیر بن عوام انہاں نو گھوڑے دے کے بھیجا، فرمایا روضہ خاک تے ایک زنانی جا رہی، او دے کولوں خط لے کے آؤ، نال زنانی بھی نپ کے لے آؤ. مولا علی فرماندے نے جتھے حضور نے فرمایا اتھی زنانی جا رہی سی. ظاہر ہے جس ویلے حضور نے فرمایا اس ویلے تو پیچھے ہونی نا، جی فرمایا اتھی زنانی جا رہی. مولا علی فرماندے نے اسی جا کے نپ لیا. فرمایا خط کڈ. انہوں نے کہا خط تے کوئی نہیں. فرمایا علی سامنے کھڑے ہاں، جلال عشق و مستی نئے نوازی اور جمال عشق و مستی بے نیازی اور کمال عشق و مستی ظرف حیدر. اقبال کہندا جس ویلے کمال ہو جائے تو مولا علی ہوندے اور زوال عشق و مستی حرف راضی. تو اقبال کہندا جس ویلے کتاباں لکھنیاں عشق تے شروع ہو جان پھر سمجھ لویں تے عشق کوئی نہیں. زوال عشق و مستی حرف راضی. بہرحال مولا علی فرمایا تیرے سامنے علی کھڑیا، خط کڈ. انہیں کہا خط تے کوئی نہیں. مولا علی فرمایا خط کڈ. حضور فرماندے علی خط لے کے آنے. علی یہ جا کے نہیں کہہ سکتے خط کوئی نہیں. حضور نے فرمایا خط تیرے کول ہے. انہیں جدوں کیا نا نہیں، آپ نے فرمایا پھر سن، جتھے بھی تو خط چھپایا علی کڈ لینا ہے. جی ہاں، وہ تو میں ہن ترجمہ نہیں کرتا جڑا مولا علی فرمایا. فرمایا جی فرمایا خط میں کڈنا ہے تیرے کولوں. انہیں پھر بٹھا لیا، اٹھنی بیٹھ گئی. انہیں ایتھے جوڑے وچوں خط کڈ کے کڈیا، والاں وچ چھپایا ہویا سی خط، پکڑ کے لے آئے. میرے آقا نے جڑی میں گل کرن لگا نا، انہاں نو کرکٹ کھیڈنی ہے جے یاد ہے. حضور نے فرمایا تو نال گاندھی بھی ہے تے نال جاسوسیاں بھی کر دیں. اس عورت نو پوچھا، فرمایا نال تو گاندھی بھی ہے تے نال جاسوسیاں دو کم کر دیں. تو پتہ انہیں گل کی کیتی ہے، گل بڑی توجہ والی. انہیں کہا یا رسول اللہ بدر ہویا 2 ہجری نو تے مکہ فتح ہویا 8 نو. انہیں کہا یا رسول اللہ جدوں دے بدر وچ تسی مکے دے سردار مشرک مارے نا، ادوں دے مکے دے مشرکاں گانے سننے چھڑ دیتے. 6 سال تک انہاں گانے نہیں سن سنے. 6 سال تک انہاں اپنے سرداراں دے مرن دے افسوس وچ گانے نہیں سن سنے. دس تو تے میں حضور دی عزت دے بارے کی کیتا. ایتے ساڑی تقریر سن کے جا کے پھر جا کے جنہیں کیبل ویکھی انہیں ساڑی 100 تقریر سنی. وہ تو زندگی بھول جائے. بس بھائی بس ہن گل رسول اللہ دی ہونی زندگی گل تو پھر یار مکے والے سے اتنا انہوں نے درد ابو جہل کیوں ماریا گیا، عتبہ کیوں ماریا گیا، شیبہ کیوں ماریا گیا. انہاں گانے بھول گئے. کدی مسلمانوں نے بھی غیرت آئی کہ بیت المقدس کدوں واپس آنا ہے، شام کدوں واپس آنا ہے، عراق کدوں واپس آنا ہے. صلاح الدین ایوبی دی قبر نو جنہاں ٹھوکراں ماریاں کہ عدنا یا صلاح الدین. فرانسی جرنل نے جا کے بوٹ مارے سی فرقدہ برجلی، انہیں بوٹ مارے صلاح الدین ایوبی دی قبر نو، کہنا عدنا یا صلاح الدین. کہندا اسی پھر آ گیا کڈن. صلاح الدین تے نہیں سی نہ کڈنا تے اسی سی. انہاں او بوٹ دا جواب کنے دینا ہے؟